پروردگارِ پاک رب، کیوں تو نے میرا نام مجنوں کر دیا اور عشقِ لیلیٰ دل میں میرے بھر دیا۔ ناگہاں حق سے آئی یہ صدا، اے میرے مجنوں نہ کر اتنا گلہ۔ عکسِ لیلیٰ میں جو آتا ہے نظر، عکس ہے میرا ہی مجنوں غور کر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پیارے دوستو، اج اسیں ہیڈ خانکی دے مقام تے اکٹھے ہوئے آں، سارے ڈاکٹرز پی ایم اے ولوں۔ پی ایم اے دے الیکشن دسمبر چ ہوئے سن، جیہدے چ ساڈے پریزیڈنٹ عثمان ڈار صاحب، ایہناں نے نویں رجیم جیہڑی آئی اے پی ایم اے دی، اوہدے اعزاز وچ کھانا کیتا اے، جیہدے ساڈے ایم ایس صاحب تے ساڈے گروپ دے سینئر لیڈراں نے وی شرکت کیتی اے۔ ایہدے وچ ماشاءاللہ ساڈے صدر، نویں صدر نیں سجاد مصطفیٰ صاحب، نائب صدر نیں ڈاکٹر گلزار صاحب، لیڈی نائب صدر نیں ڈاکٹر آسیہ صاحبہ، جوائنٹ سیکرٹری نیں ڈاکٹر بلال چیمہ صاحب، جنرل سیکرٹری ڈاکٹر نیئر عمران صاحب، فنانس سیکرٹری نیں ساڈے ڈاکٹر عثمان غنی خواجہ صاحب تے ساڈے سول ہسپتال دے ایم ایس صاحب نیں۔ ایہدے علاوہ ساڈے گروپ لیڈر ابرار صاحب، ظفر چوہدری صاحب، میاں زاہد صاحب، سجاد دھاریوال صاحب، آصف جاوید صاحب، عثمان ایوب صاحب، سلمان اطہر صاحب، عابد ضیاء صاحب، محبوب میر صاحب، سارے ایتھے اکٹھے ہوئے نیں۔ اک بڑا اچھا عالیشان جیہا اسیں کیتا اک فنکشن، اور بڑا آپس وچ پیار محبت ودھایا ذرا، کھانا وی بڑا اچھا کھادا اے۔ ہن اسیں ڈاکٹر جاوید اکرم صاحب نوں تکلیف دیندے آں کہ تھوڑی جیہی کوئی سانوں شعر و شاعری سنان۔ پیارے ویکھن والیو، جیسا کہ ساڈے بڑے ہی محترم، بڑے موقر، مفخر جناب ڈاکٹر جعفری صاحب نے ہنے تعارف کرایا بڑا خوبصورت انداز دے وچ۔ اج بڑی پیاری ایتھے گیدرنگ سی، سارے ساڈے شہر گوجرانوالہ دے ڈاکٹرز تشریف لیائے ہوئے سن، اور جیہڑے ساڈے ہن نیولی الیکٹڈ ساڈی رجیم ہے پاکستان میڈیکل ایسوسی ایشن گوجرانوالہ دی، اوہ سارے محترم آئے سن۔ اوہناں دے اعزاز دے وچ اک بڑا پرتکلف ظہرانہ دتا گیا۔ مینوں حکم ہے شاہ جی دا وی تے سارے دوست ڈاکٹر صاحبان دا کہ میں پنجابی دی ڈاکٹر موہن سنگھ ہوراں دی حمدیہ نظم، جیہدا کہ عنوان رب ہے، اوہ اس موقع دے اتے پیش کراں تے اوہناں دی تعمیل کردیاں ہویاں، اطاعت کردیاں ہویاں میں تہاڈی سیوا چ پیش کرنا۔ فرماندے نیں کہ رب اک گنجلدار بجھارت، رب اک گورکھ دھندا۔ تے کھولن لگیاں پیچ اس دے کافر ہو جائے بندہ۔ پر کافر ہونوں ڈر کے جیویں کھوجوں مول نہ کھنجیں۔ لائی لگ مومن دے کولوں تے کھوجی کافر چنگا۔ کیا بات، کیا بات، زبردست۔ تے تیری کھوج وچ عقل دے کھمب جھڑ گئے۔ ڈاکٹر صاحب، ماشاءاللہ زیرک لوکاں دی ایہہ محفل ہے۔ تسیں دیکھو کہ پنجابی زبان دے کس قدر خوبصورت الفاظ اور کس طرح مرصع نظم لکھی ہے، نگینے جڑ گئے، کیونکہ تسیں تے صاحب سخن اور سخن فہم ہو۔ تیری کھوج وچ عقل دے کھمب جھڑ گئے، تیری بھال وچ تھوتھا خیال ہویا۔ لکھاں انگلاں گنجلاں کھول تھکیاں، تیری زلف دا سدھا نہیں وال ہویا۔ گھگی بج گئی سنکھاں دی رو رو کے، پٹ پٹ کے چور گھڑیال ہویا۔ چیک چیک کے قلم دی جیبھ پاٹی، اجے حل نہیں تیرا سوال ہویا۔ تے تیری سک کوئی سجری سک تے نہیں، ایہہ چروکنی گلے دا ہار ہوئی، ایہہ ادوکنی جدوں دا بت بنیا نالے دل دی مٹی تیار ہوئی۔ یعنی جدوں دا انسان بنیا، اوہ لبھ رہیا مینوں بنایا کنے۔ اور تیرے ہجر وچ کسے نے کن پاڑے اتے کسے نے جٹاں ودھائیاں نیں، بوہے مار کے کسے نے چلے کٹے، کسے رڑھے تے راتاں لنگھائیاں نیں۔ کوئی لمکیا کھوہ دے وچ پٹھا اتے کسے نے دھونیاں تائیاں نیں۔ تیرے عاشقاں نے لکھاں جتن کیتے، پر توں مکھ توں زلفاں نہ چائیاں۔ تیری سک دے کئی تریہائے مر گئے، اجے تیک نہیں وصل دا جرا لبھا۔ لکھاں سسیاں مر گئیاں تھلاں اندر، تیری ڈاچی دا اجے نہیں کھرا لبھا۔ کسے پھول قرآن دا پاٹھ کیتا، کسے دل دا پترا کھولیا اے، کسے نیناں دے ساگر ہنگال مارے، کسے ہک دا کھونجا پھرولیا اے، کسے گلاں دے دیوے دی لو تھلے تینوں زلفاں دی رات وچ ٹولیا اے۔ رو رو کے دنیا نے راہ پائے، پر توں ہس کے اجے نہ بولیا اے۔ دیدے کلنج مارے، تیرے عاشقاں نے اجے اتھرو تینوں نہ بھوئے کوئی۔ تیری سونہہ کجھ رون دا مزہ ای نہیں، پونجھن والا جے کول نہ ہوئے کوئی۔ کیہدے واسطے اسیں رو رہے آں؟ کدی تے آ کے تسیں اللہ پاک کہ ایس طرح کر کے اتھرو پونجھ چھڈو ساڈے، ہیں جی۔ تے کہندے نیں، تیری مانگ دی سڑک تے پیا جیہڑا، جیہڑا اللہ پاک دی تلاش وچ طالب المولا جدوں ٹر پیندا، فیر اللہ پاک کی کردے نیں؟ محبوبانہ انداز تے اللہ پاک وی اتر آندے نیں نا جی فیر۔ تیری مانگ دی سڑک تے پیا جیہڑا، اوہنوں حیلیاں نال پرتایا اے توں۔ حرصاں، دولتاں، حسناں، حکومتاں دا اوہدی راہ وچ چوگا کھنڈایا اے توں۔ کسے قیس نوں لگا جے عشق تیرا، اوہنوں لیلیٰ دا لیلا بنایا اے توں۔ کسے رانجھے نوں چڑھیا جے چاء تیرا، اوہنوں ہیر دی سیجھے سوایا اے توں۔ ایتھے سر میں تن اردو دے شعر ڈاکٹر صاحب دی نذر کرنا۔ عرض کی مجنونِ حق سے ایک شب، اے میرے پروردگار، اے پاک رب، کیوں تو نے میرا نام مجنوں کر دیا اور عشقِ لیلیٰ دل میں میرے بھر دیا۔ ناگہاں حق سے آئی یہ صدا، اے میرے مجنوں نہ کر اتنا گلہ۔ عکسِ لیلیٰ میں جو آتا ہے نظر، عکس ہے میرا ہی مجنوں غور کر۔ سبحان اللہ، سبحان اللہ، واہ جی واہ۔ تو کہندے نیں، کسے رانجھے نوں چڑھیا جے چاء تیرا، اوہنوں ہیر دی سیجھے سوایا اے توں۔ ساڈے ہنجواں کیتا نہ نرم تینوں، ساڈی آہ نے کیتا نہ چھیک تینوں۔ اسیں سڑ گئے وچھوڑے دی اگ اندر، لاگے وسدیاں آیا نہ سیک تینوں۔ نحن اقرب الیہ من حبل الورید۔ ہے جی۔ کیسا سر اینڈ ہن کر رہے نیں سردار ہوری تے اوتھے لکھدے نیں جی، جے توں مکھ توں زلفاں ہٹا دیویں، اللہ پاک، جے توں مکھ توں زلفاں ہٹا دیویں، بٹ بٹ تکدا کل سنسار رہ جائے، رہ جائے بھائی دے ہتھ وچ شنکھ پھڑیا، بانگ ملاں دے سنگ وچکار رہ جائے۔ پنڈت ہوراں دا رہ جائے سندور گھلیا، جام صوفی دا ہویا تیار رہ جائے۔ قلم ڈھہے پئے ہتھوں فلاسفر دی، منکر تکدا تیری نہار رہ جائے۔ اک گھڑی جے کھلا دیدار دے دیں، ساڈا نت دا ریڑکا چک جاوے۔ تیری زلف دا سانجھا پیار ہووے، جھگڑا مندر مسیت دا مک جاوے۔ واہ جی واہ، واہ جی واہ۔ پیارے ویکھن والیو، ایہدے نال ہی تہاڈے کولوں تے معزز حاضرینِ تقریب کولوں اجازت چاہواں گے۔ ہلا وی یار حوالے رب دے، میلے چار دناں دے۔ اس دن عید مبارک ہوسی، جس دن فیر ملاں گے۔ رب راکھا تے اللہ بیلی۔ رونق ہو جاؤ جھٹ وے، چل میلے نوں چلیے۔ او رونق ہو جاؤ جھٹ وے، چل میلے نوں چلیے۔ ملاں کڈھ کڑتے they what وے، چل میلے نوں چلیے۔ ہائے چل۔